جلی بے علی بے علی بے علی اللہم انی اسالک بحق معصومہ فضہ صلوات اللہ علیہ آسن فی عزائل حسین علیہ السلام السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین السلام علیکہ یا وارث آدم صفوت اللہ السلام علیکہ یا وارث نوح نبی اللہ السلام علیکہ یا وارث موسیٰ کلیم اللہ السلام علیکہ یا وارث محمد حبیب اللہ اللہم صلی علی یا علی ابن موسیٰ الرضا علیہ السلام اللہم صلی علی یا عقیلۃ القریش یا ملکۃ الشام یا ام المصیب یا مرحومۃ المسرت سیدہ عالیہ بنت علی ابن ابی طالب علیہ السلام دعا ہے تمام ازادران مظلوم کربلا دا صف ماتم تے ٹورایا ذاکرین ازام دا خطاب میں حقیر دی گداگری سادات ازام دی پر خلوص صف ماتم بچھائی سکی حسین بادشاہ اپنی بارگاہ قبول و منظور فرما واسطہ مولا مظلوم کربلا دے زخم دا سید میجر کاظم حسین شاہ صاحب اور سید رضا حسین شاہ صاحب مخدوم کیسر عباس صاحب نو مالک کائنات لمبی زندگی عطا فرماویں پاک مالک کائنات واسطہ مولا مظلوم کربلا دے دکھاں دا سید اون رضا سید علی عباس سید انتظار مادی اور جتنے بادشاہ دے بچے نے مالک کائنات انہوں نے لمبی زندگی اور رزق کثیر عطا فرماویں واسطہ آل محمد دے دکھاں دا سید غلام عباس شاہ صاحب اور سید شان حیدر دے مالک کائنات درجات بلند فرماویں 12ویں آقا دا جلد از جلد ظہور ہوئے مل کے صلوات پڑھ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری مل کے بولو حیدری مل کے صلوات پڑھ پکھت بند کر بار دیگر صلوات ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت علی ابن ابی طالب صلوات الصلاة والسلام على سیدت الجلیلت المخدومت المعصومت المعظمت المقدست الکریمت الصفیت الزکیہ صدیقت الکبریٰ عالمہ غیر معلمہ ایران عراق دی سرحد تے جدوں آ گئی مینڈی سینے اوندے پیر چمیں او سنگریزیاں نے وہ سمجھ رضا دی بہنے ستویں مالک دے پتر دا ذاکر صاحب ذکر کیتا ہے میرا دل چاہتا ہے میں اس مخدومہ دے دو وین چکراں جڑی بھرا دی محبت جو وطن تو ٹرے تے بھرانو مل نہ سکے کون آئیے ایران عراق دی سرحد تے میرے وطن آلیوں ستویں امام دی دھیے 8ویں امام دی بہنے یا میں سمجھا نہیں سکیا انجا کھاں 14 سال دے قیدی دی دھیے والی مشہد دی بہنے ایران عراق دی سرحد تے
تے جدوں آ گئی مینڈی سینے اندے پیر چومے سنگریزیاں نے وہ سمجھ رضا دی بھیڑ میں سمجھا نہیں سکیا یا تسی بے نیازی کر گئے ہو محرم شروع تا نہیں پیا ہوندا محرم مکدا پی 5 دن دا مہمان رہ گئی زہرا دا غریب بچڑا چکوال دے علاقے وچ ملک علی جعفر صاحب پڑھ دے پیان انہاں پڑھیا یا میرے مالک دیاں 19 دیاں 18 پتر آئیں جدو پڑھیا تے آکھیا ایک دھی بھرانو ملن دے کیتے ٹریے ایک سیدزادہ اٹھیا انہاں آکھیا آپ پہ پڑھ دے پہ 19 دیاں آئیں واتے تدسو بھرانو ایک ملن دے کیتے کیوں ٹریے سادات کلو معافی مانگ کے جملہ پہ پڑھنا اس وقت ملک صاحب آکھیا توڑے ڈار تو نہیں پڑھ دے گارچ غربت اتنی آئی گارچ برکائی ہے کہاں بھئی چادر ہویا بھئی بھین مٹریا میں بسم اللہ کرا مقصد رومن نال علامہ مہدی مازندرانی 40 دن تک مولا رضا دی قبر تے بے کے وین کر دے رہے ہر روز رو رو کے آکھنا مولا ایران دی حکومت توڑی مقروض ہے وات واتوانو زیارت جس مومن کیوں پڑھ دین السلام علیکہ یا غریب الغربا او غریب باندھا غریب امام تڑا ساتوانو کیوں غریب باندھن 40 دن مولا رضا دی قبر چو آواز ہے غریب غریبوں نہیں آندے جدے کل دولت نہ ہوئے غریبوں آندے جدے وطن تے ڈھیر سارے پھرا موجود ہوئے بہنا پہاڑا تے جنگلائیں چرول کے مر ونجے غریبوں آندے جوانا مادمیوں منگی کر دعا شاللہ کسے بہن پردیس بھرا دی موت دی خبر نہ ملے میں بسم اللہ کرا جوانا مادمیوں 10 محرم نو تساں زنجیر زنی کرنی ہے شام غریباں سن کے جانا ہے توڑیاں بہنا بڑے پیار دنال توڑے زخم صاف کرنے نا اساں روندے اس واسطے آئے جنہ سجاد دے زخم صاف کرنے آن انہاں دے ہاتھ ردھے ہوئے آئے ہر منزل تے آکھیا میرے ہاتھ کھلے ہو مینا تیرے زخم صاف کراں اوندے پیر چمے سنگریزیاں نے وہ سمجھ رضا دی بھینے تے رومن علی کیڑی گل ہے میری سین رو رو کے آندے پہنے خوراسان دے پاسے آئیو مو کر کے تے کتا بھین نے دکھیا وینے بی بی آدھنے کوئی محمل بھیج میں تھک پئیاں کاظم دے دل دا چینے موسیٰ ابن خضرج دے گھر میری سین دا قیام ہے جوانا ماتمیوں موسیٰ دروازے تے بابارو کھلو کے رو رو کے آندہ پہ کمالے کالے کپڑے نہ پاوے رضا دا نہ چاکے وین نہ کرے اندھی بہن بڑے اوکے سفر کر کے آ گئی ہے رومن آلے دور علاقے دی ایک بی بی نال 4 سال دی بچی ہے جدو بچی حویلی داخل ہوئی ہے ماں دے پاس ڈیک کے آندھی ہے اماں مرے وی رضا تے عورتاں فاخرہ لباس پامین جوان نہ ہو جڑے ویلے بچی وین کی تائی ہو آواز میری سین دے کنہ تے پئیے بابا جی جے ٹر دے ڈیک کے آندھے نے اے ڈسا کیڑے رضا نو روندی ونی ہے او جوان نہ ہو اس وقت میری جب بچی دی آواز آندھی ہے ساڑھا 8واں امام دنیا تو ٹر گئے جڑے ویلے 8ویں امام دا نام ہے میری سین دا منہ خوراسان دے پاسے پھر ہے عقل مار کے آدھن رضا بہن جے جیوں دی میں تیری دہڑی چمڑی ہے میں وطن تو ٹورائی ہے میں بسم اللہ کرا موسم رومن دے دیاں علی دیاں تیریاں مہمان مجلس مکھنیے دروازے تے کھڑ کے آکھنا نے تیری مہربانی انہوں روند رہے جندہ وین میں نہ کر سکی پردے دے اندر مرشدادیاں آئیاں تسی وین لازمی کرے مطا توڑے موڑے دے نال قوم دی ملکہ آئی ہوئے رومن آلے انجے موسیٰ دروازے تے منہ تے ماتم کر کے آندے قوم آلے پابندی موک گئی ہے غریب دی بہن
دنیا تو ٹر گئی ہے رونا لیو میں امتیاں میں کدے نہیں پڑا جو غسل کی میں ملا پڑھدائیوں کو جا جنت چوہراں کے مخدوم کائنات نو غسل دیتا جنت دا کفن ملا رونا لیو قوم دیا گلیاں قیامت دا منظر ہے قوم لے جنازہ چاہیا ہوئے بیبیاں رو رو کے آندیا پیانیو ارمانے آج وطن تے ٹریا آج پھرا ہونیا میں بسم اللہ کراں تیرے ٹرن دا مول پے ونجیا ڈیگر دا ٹیمے جنازہ قبرستان اچ پہنچے قوم دے بڑھڑے بابا جی جڑے کیا دن موسیٰ جلدی کر جنازہ پڑھا جڑے ویلے آکھے جنازہ پڑھا موسیٰ ڈے کیا دے کیویں پڑھاواں شریعت دا قانون معصوم دا جنازہ معصوم پڑھے دین رونا لیو قوم دے بڑھڑے ڈے کیا دن رول مویاں دا کوئی نہیں ہوندا اتنی گل کرنی یہی موسیٰ اچھی پہاڑی تے چڑھے موسیٰ دے وین ودھن لگ پین رونا لیوئی میں مدینے دے پاس منہ کی تے رو رو کیا دا پہ تکی مولا پھوپھی دنیا تو ٹور گئی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں رونا لیو موسیٰ دے وین ختم ہوئے آواز آندیے میں محمد آن وات آواز آندیے میں علی آن وات آواز آندیے میں حسن آن رونا لیو ایک بڑی کوکائی آواز آندیے اگے آوانا لے امیران میں کربلا دا غریبان میں دھی دا جنازہ پڑھنا آیا رونا لیو کرو سوال 14 جوائن قید نال بولیے نہیں بولی جڑے ویلے آواز آندیے پردہ کرو میں رضا آگیاں رونا لیو رضا دا نام ہے میری سین دے کفن دے باندھ تروٹ گئن دو میں ہاتھ بولان دوئے نا حقل مار کیا دن رضا تجھے میرا موے کھیڑ تو میرے پیر وے ایک پہاڑا تے ٹر دی رہیاں ہیں جنگلہ میں بسم اللہ کراں جوانا ماتمیوں تویزے قبر بند ہوئے یا ایک بڑی کو کئی آواز آندی ہے ہائیو میری قسمت رونا لیو مولا رضا ٹر دے مولا سجاد دے کو لینڈے کیا دن دادا سجاد تو کیوں اپنی قسمت نو رونے اس وقت مولا سجاد دی آواز آندی ہے رضا خوش قسمت بہن شیعہ دے شہر جو ٹری گئی آج غسل بھی ملے کفن بھی ملے جدو شام دے بارو میری 4 سال دی سکینہ ہائے کر لی تیرے مذہب وچ ماتم جا آواز آندے جدو میری بہن شام دے بارو ٹری آئی اسے میلے چولے نال دفن بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بے امامہم صلوات ان آنسوان دا صدقہ مالک کائنات سادات عظام دے مرحومین دے مالک درجات بلند فرمامن پاک مالک کائنات سادات عظام نو مولا رضا بادشاہ دے خزانے چورز کے کثیر عطا فرمامن پاک دکھ پاسی علی سین پاک مالک کائنات تمام سادات عظام نو سلامت رکھن روح عبادت ہے ولی العصر یعنی کہ وقت دی حجت جڑی ہے او ہے عبادت دی روح جس طرح جسم وچ روح ختم ہو جاوے بندے دا جسم پلیت ہو جاندے اگر عبادت چو حجت خدا نکل جاوے تے عبادت کسے کام دی نہیں رہتی اے ہیں مرکز دین اے ہیں وارث عقیدہ اور قبر ہے جڑا سب تو پہلے سوال ہونا ہے او ہونا ہے اصول دین دا او ہونا ہے عقیدے دا اگر عقیدہ بندے دا صحیح ہویا تے پھر مالک کائنات نے اگلے پیپر اچ بمن دینا جے عقیدہ ہی ٹھیک نہ ہویا علامہ صفدر نجفی نے منتہا الامال اچ لکھے کہ جناب فاطمہ بنت اسد دنیا تو چلے گئے
اللہ دے نبی نے محمد مصطفیٰ نے وجہ تخلیق کائنات نے اپنے ہتھاں دے نال اپنی والدہ نو قبر چ لہایا، اپنی آبا دا کفن دیتا، اور پاک محمد مصطفیٰ قبر دے اتے بہ کے آدھے پین اماں بے علیین بے علیین بے علیین، 3 دفعہ سرکار رسالت مآب نے صحابہ پوچھا مالک یہ 3 دفعہ بے علیین آکھن دا مقصد؟ سرکار رسالت مآب نے فرمایا کہ فرشتیاں نے آکے میری اماں کو پوچھے کہ من ربو کے، تہاڈا رب کو؟ میری اماں نے جواب دیتا ہے۔ فرشتیاں پوچھے کہ تہاڈا رسول کون؟ میری اماں نے جواب دیتا ہے۔ فرشتیاں پوچھے تہاڈی کتاب کیڑی؟ میری اماں نے جواب دیتا ہے۔ فرشتیاں پوچھے تہاڈا قبلہ کیڑا ہے؟ میری اماں نے جواب دیتا ہے۔ سرکار رسالت مآب فرمایا کہ ہن فرشتے پوچھ دے پین کہ من اماموں کے، تیرا امام کون ہے؟ میری اماں نو پتہ ہے لیکن میں دستا پیاں کہ اماں آکھو بے علیین، میرا بیٹا میرا امام ہے۔ مسلمان جدو علی دی اماں دا علی دے بغیر گزارا نہیں ہو سکدا، وات تیری میری نماز علی دے بغیر مکمل کے میں ہو سکتا۔ یعنی کہ اے ہیں مرکز عقیدہ، اے ہیں روح عبادت۔ فتح مکہ سرکار محمد مصطفیٰ نے مکہ فتح کی، خوشیاں آئیں، صحابہ کرام نے آ کے سرکار محمد مصطفیٰ نے مبارکہ دی دی۔ سرکار محمد مصطفیٰ مسند و نبوت اور رسالت تشریف فرما ہے۔ یا اتنے تک ایک خبر آئی، لوگوں نے آ کے دسیا کہ مالک سرکار جعفر طیار حبشہ تو واپس آ۔ سرکار محمد مصطفیٰ نے سرکار جعفر طیار نو خط لکھیا حبشہ دے وچ۔ مالک نے لکھیا کہ جعفر تینو مالک ایک بیٹا عطا کرسی جڑا صورت اور سیرت وچ میرے بابا عبداللہ ہارو سی۔ اور سرکار محمد مصطفیٰ نے ارشاد فرمایا کہ جعفر میں او دا نام عبداللہ پہ رکھا، کتاب دا نام ہے خصائص زینبیہ۔ سرکار عبداللہ دی 4 سال زندگی، اور اس ویڑے دا قانون ہا کہ جدو بیٹیاں دی آمد ہویا تو انہاں دی نسبت طے ہو جاندی ہے۔ توجہ ہے میرے پاس؟ 4 سال دا سن ہے سرکار عبداللہ دا۔ سرکار رسالت مآب ویڑے چ داخل ہوئے، سرکار عبداللہ نو ویڑے چ کھیڑدیاں ویکھیا۔ سرکار رسالت مآب نے ارشاد فرمایا ہماری بیٹیاں ہمارے بیٹوں کے لیے اور ہمارے بیٹے ہماری بیٹیوں کے لیے۔ اور سرکار رسالت مآب نے مسکرا کے فرمایا اولاد جعفر تے بھی صدقہ حرام ہے، اولاد عقیل تے بھی صدقہ حرام۔ اور حدیث رسول ہے کہ سید وہ ہیں جو درود ابراہیمی میں آتے ہیں۔ توجہ ہے میرے پاس؟ سرکار رسالت مآب دی آمد ہوئی، جناب فاطمہ بنت اسد سرکار ابو طالب علیہ السلام دے نال ویڑھے رسالت مآب چاہے، ویڑھے رسالت مآب چاہ کے پاک فاطمہ بنت اسد صلوات اللہ علیہ نے ایمیں سرکار رسالت مآب نو ہتھاں تے چاہیا، نبوت علی پیشانی تے بوسہ دیتا۔ جدو بوسہ دیتا تے پاک مخدومہ کائنات تے خلقت نورانیت دی معرفت نے اثر کیتا۔ اور جناب فاطمہ بنت اسد نے ارشاد فرمایا کہ کیڑی خوش قسمت آمنہ جندی جولی چ محمد مصطفیٰ دا نزول ہوئے۔ جدو اتنی گل کی تھی سرکار ابو طالب علیہ السلام نے مسکرا کے فرمایا فاطمہ پریشان نہ ہو، ٹھیک 30 سال بعد تیری اسمت علی گودچ اس محمد دا وسیع علی ابن ابی طالب دی آمد ہو سی۔ کیا بات، کیا بات۔ علی ابن ابی طالب دی آمد ہو سی۔ اور سرکار ابو طالب علیہ السلام دے وڈے وڈے بیٹے جناب طالب، سرکار طالب لا ولد نے، سرکار طالب دی اولاد کوئی۔ 10 سال بعد سرکار جعفر دی آمد، اور پھر سرکار ابو طالب علیہ السلام دی حویلی دا خوشیاں نے رخ کیتا۔ 10 سال بعد پھر سرکار عقیل دی آمد۔ توجہ ہے میرے پاس؟ پھر سرکار ابو طالب علیہ السلام دی حویلی دا 10 سال بعد خوشیاں نے رخ کیتا، اور فرشتیاں نے درود صلی اللہ دا ورد شروع کیتا۔
जन्नत दे विच खुशियां मनाइयां गईयां 99 हिजरी 13 रजब काबे दे विच सरकारे अली अलैहिस्सलाम दी इंज आमद होई है जिवें कुरान विच आयत ततहीर दी आमद होई। सरकारे अबू तालिब अलैहिस्सलातु वस्सलाम तिजारत दा काम करदे हैं और अरब दे विच तिजारत बनु हाशिम दी मशहूर है। मशहूर क्यों आई? अरब दे विच तिजारत दे काफलियां नूं डाकू पाउंदे हन ते लुट लैंदे हन, जिन्हां नूं आख्या जांदा है रहज़न। जिहड़े छोटे छोटे काफलियां दे मालिक हुंदे हन ना, छोटे छोटे ताजिर, वो अपने काफले सरकारे अबू तालिब अलैहिस्सलाम दे काफले शुमार करदे हन ताकि लोग सानू लुटण ना। गौर है मेरे पास, साडा सामान महफूज रहे। और अल्लामा मजलिसी ने लिखा है कि सरकारे अबू तालिब अलैहिस्सलाम दे तिजारत वाले काफले दे अगे ना सफेद झंडा हुंदा और अरब वाले वेख के उन्हां नूं पता लग जांदा कि एक काफला बनु हाशिम दे सैयदुल अरब दे सैयदुल बुतहा दे। गौर है मेरे पास, समझ आ रही मेरी गुजारिश? अरब दे विच दो मरकज़ां तिजारत, एक शाम एक इराक। सर्दियां दे विच लोग तिजारत दा समान इराक विच लैके आउंदे आ, गर्मियां दे विच शाम लेके जांदे हन क्योंकि शाम दा मौसम ठंडा। ईरान और इराक दी सरहद दे उत्ते एक शहर है जिहदा नाम है वास्ता। और जिस तरह रूम दे बादशाह नूं कैसर आख्या जांदा सी, इस तरह सरकारे अबू तालिब अलैहिस्सलाम ने इराक दे बादशाह नूं लकब दिता मुनज़िर दा। रूम दे बादशाह नूं कैसर आख्या जांदा सी, इराक दे बादशाह नूं मुनज़िर आख्या जांदा सी। सरकारे अबू तालिब अलैहिस्सलाम ने लकब अता कीता बादशाह इराक। और ये जिहड़ा वास्ता शहर है ना, चौथे मालिक मौला इमाम ज़ैनुल आबिदीन अलैहिस्सलाम दे बेटे ने जिन्हां दा नाम है ज़ैद बिन अली। अज उन्हां दी ज़री पाक हिले दे विच वास्ता शहर दे विच सरकारे ज़ैद दा क़याम। पाकिस्तान दे विच सैयद हैं ज़ैदी सैयद, उन्हां नूं वास्ती भी आख्या जांदा है। वो वास्ती अपने आप नूं वास्ता शहर दी वजह तो आखदे हैं। ईरान और इराक दे बार्डर ते आ, इस वास्ते नूं वास्ता आख्या जांदा। वास्ता दे विच एक कबीला मौजूद आ जिन्हों आख्या जांदा ही आले फरजंदा। ए बुजुर्गां सारिआं नूं गल याद है, मैं बच्चों वास्ते गल पिया करना। मैं तुहाडा नौकर हां, मैं कोई एडा पढ़िया लिखिया नहीं, तौबा, कोई औकात नहीं। आले फरजंदा बाबा जी कबल अज मसीह एक नबी आन जिंदा नाम ही ज़रतश्त। इन्हां दे दो वसीया, एक दा नाम नबत आई, एक दा नाम तबार आई। इन्हां दोवां वसीयां ने आपस च रिश्ते कीते। जेड़ी इन्हां दी औलाद हुई उन्हां दी औलाद नूं अरब विच आख्या जांदा ही आले फरजंदा। और ये आले फरजंदा वास्ता च बादन वास्ता दा जेड़ा शहनशाह उसका नाम ही साद। साद दा ताल्लुक आले फरजंदा दे नाल। सरकारे अबू तालिब अलैहिस्सलाम तिजारत दा समान लेके टुरन लगे ते आवन लगे इराक। अकले नहीं आए, उस काफले दे नाल सरकारे अकील मौजूद आ। गौर है मेरे पास। सरकारे अकील नाल और अरब दा दस्तूर आ कि जिथे कोई ताजिर आवन लगे आना तो उस शहर पहले इतला दी जाती है कि फलां ताजिर अपना समाने तिजारत लैके फलां शहर च आ रहे हैं। सरकारे अबू तालिब अलैहिस्सलाम दी इतला साद नूं आले फरजंदा नूं वास्ता दे विच मिली। उन्हां ने शहर दे विच तैयारियां शुरू कीतियां। अतलस उभारा इहदे पर्दे लटकाने शुरू कीते, कस्तूरी अंबर दा छिड़काव करना कीता, सड़कां दी सफाई शुरू कीती, कलीन बिछाने शुरू कीते। जिस मकाम ते सरकारे अबू तालिब अलैहिस्सलाम ने अपनी सवारी तो नाजिल होना, उस मकाम दे उत्ते इन्हां मिंबर बनाया। सरकारे अबू तालिब अलैहिस्सलाम वास्ता शहर दे बाहरों आके जदों मालिक दी सवारी रुकी है ना ते आले फरजंदा दे लोग वास्ता शहर दे लोग इस्तकबाल वास्ते शहर दे बारू आए। सरकारे अबू तालिब अलैहिस्सलाम जिवें अपनी सवारी तो नाजिल होए ना ते सरकारे अबू तालिब अलैहिस्सलाम दे नाल सरकारे अकील हन जिन्हां दा चेहरा 14वीं दे चांद हर चमकदा पिया हा। शामे इंज आखां सरकारे अकील चेहरा इंज पे नमूदार करदे हन जिवें काले बदलां दे विचों 14वीं दा चांद निकलदे।
سرکار ابو طالب علیہ السلام دی سواری آ کے بہ گئی. سعد نے قریب آ کے سرکار ابو طالب دا استقبال کیتا. سرکار ابو طالب علیہ السلام دے قدموں تے بوسہ دیتا اور سرکار ابو طالب علیہ السلام دا شکر بھی ادا کیتا اور آسمان دے پاسے منہ کر کے آکھیا مالک تیری ذات دا لاکھ شکر ہے کائنات دا بختاب ٹر کے میرے دروازے تے آ گیا. کیا بات, کائنات دا بختاب ٹر کے میرے دروازے تے آ گیا. سرکار ابو طالب علیہ السلام نو نال لے کے سعد اپنی حویلی وچ داخل ہویا, اپنے محل وچ داخل ہویا. سرکار ابو طالب علیہ السلام واسطے خوبصورت سونی بلند مقام تے مسند وچ گئی. سرکار ابو طالب علیہ السلام مسند تے انج بہ گئے یا میں انج آکھاں کہ عصمت دا قرآن رحل عصمت دے وچ سج گیا. سرکار ابو طالب علیہ السلام تشریف فرما ہوئے, دائیں پاسے سرکار عقیل تشریف فرما ہن. ایویں سعد ٹردہ ٹردہ سرکار ابو طالب علیہ السلام دے کول آیا. سرکار ابو طالب علیہ السلام دے قدموں تے بوسہ دیتا. قدم چوم کے سرکار ابو طالب علیہ السلام کو پوچھیا کہ مالک اے تا دسو تانوں واسطہ آون تک اگر کوئی تکلیف ہوئی ہوئے تے میں نوکر معافی دا طلبگار ہاں. غور ہے میرے پاس سے. سرکار ابو طالب علیہ السلام نے دست شفقت سعد دے سر تے رکھیا. سعد دیکھ کے آندہ ہے کہ مالک میرا تعلق ہے آل فرزندہ دے نال. مالک میں بھی ایک نبی دے وسیعاں دی اولاد ہاں. مالک اسی بھی عرب وچ عزت دار ہاں مگر اسی بنو ہاشم دے نوکر ہاں. غور ہے میرے پاس سے. ساتھ دیکھ کے آندہ ہے کہ مالک اسی توڑے نوکر اس واسطے ہاں کہ حاج دے دوران توڑا دسترخان 70 کلومیٹر چوتے سارے حاجی توڑے دروازے تو کھان دے. ساتھ آکھیا کہ مالک توڑے کوڑ ہے کعبے دی چابی. مالک تسی ہو کعبے دے وارث, مالک تسی ہو وارث اسلام. مالک مینو خالق کائنات نے ایک بیٹی عطا کیتی ہے جیدہ نام میں رکھے حدیثہ. مالک میں چاہنا کہ میری بیٹی تسی اپنی کنیزی جلائے لو. توجہ ہے میرے پاس ہے. جدو سعد نے اتنی گل کی تھی سرکار ابو طالب علیہ السلام اپنے مقام تو اٹھے. سعد دے سر تے ہاتھ رکھ کے فرمایا کہ سعد میرے پاس سے وے کہ میرا تعلق اس خاندان ہے جنالے جس خاندان دی جتی دا صدقہ کائنات نو اخلاق دے اسرار و رموز لبھے. سرکار ابو طالب علیہ السلام نے ارشاد فرمایا کہ سعد میں ابو طالب اے جڑا میرے نال موجود ہے میرا بیٹا عقیل جڑا ہون محمد مصطفیٰ دے پیچھے نماز پڑھ کے میرے نال آیا ہے. سرکار ابو طالب علیہ السلام فرمایا کہ سعد میں تیری حدیثہ دا ہاتھ اپنے پتر عقیل واسطے طلب کرنا. سرکار ابو طالب علیہ السلام نے بیٹے دا نکاح پڑھیا. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ اللذی جعلنا من ذریت ابراہیم. سرکار ابو طالب علیہ السلام نے تجارت دا سامان فروخت کیتا. تجارت دا سامان فروخت کرن تو بعد سرکار ابو طالب علیہ السلام نے واپسی دی تیاری کیتی. سعد نے اپنی اوقات دے مطابق سرکار ابو طالب نو تحفے تحائف پیش کیتے, سواریاں پیش کیتیاں, اپنی بیٹی واسطے جہیز پیش کیتا. سرکار ابو طالب علیہ السلام نے ایک نوکر نو بھیجا کہ جا مکے جا کے اطلاع دے کہ سید العرب اپنے پتر عقیل دی برات لے کے واپس پہ ہوندے. غور ہے میرے پاس. سرکار ابو طالب علیہ السلام دی اطلاع مکے وچ پہنچی. مکے دے وچ تیاریاں شروع ہو گئیاں سرکار عقیل دی برات دے استقبال دیاں. سرکار امیر کائنات خانے کعبے دے دروازے تے کھڑ کے عرش دے پاس سے منہ کر کے فرشتیاں نو حکم پہ دین کہ جلدی کرو زمین تے نازل ہو کے سورہ یاسین درود صلی اللہ دا ورد شروع کرو, قرآن دیاں آیات دی تلاوت شروع کرو کیونکہ اس واسطے میرا عقیل سہرے پا کے آؤندہ پہ. غور ہے میرے پاس. سرکار ابو طالب علیہ السلام وطن تے والے موسم تبدیل ہوئے. سرکار ابو طالب علیہ السلام دین دی ضروریات مکمل کر کے دنیا تو ٹر گئے. جناب خدیجۃ الکبریٰ صلوات اللہ علیہ دی شہادت ہو گئی. حکم خدا ہویا میرا محبوب اے شہر تیرے رہن دے قابل نہیں, ہن ہجرت کر. جدو آکھیا کہ شہر تیرے رہن دے قابل نہیں ہجرت کر. سرکار محمد مصطفیٰ نے ہجرت کی تھی. ہجرت دا پہلا سال پہلا مہینہ ذی الحج. ذی الحج دی پہلی تاریخ نو پاک بطول صلوات اللہ علیہ دا خالق کائنات دے حکم تے امیر کائنات نال عقد ہویا. توجہ ہے میرے پاس. تہاڈی مرضی ہے کو بندہ دور دا پڑھدا ہوندا تہاڈے ہاتھ ہی تھلے نہ ہونے. چلو میں سادات کو دعا لینی میری دعا لب گئی.
سرکار رسالت ماب نے یکم ذوالحج نو پہلی ہجری نو پاک بطول صلوات اللہ علیہ دی رخصتی کیتی ابو طالب دے وہڑے دے وچ 5 ذوالحج فجر دی نماز دا ٹائم مسجد نبوی مصلی عبادت محمد مصطفیٰ تشریف فرمانے سرکار محمد مصطفیٰ فجر دی نماز پڑھاون تو بعد تاکیبات وچ مصروف ہن مخدوم صاحب ادو سرکار عقیل نے ایک بچے نو چاہے سفید کپڑے چ لپیٹ کے سرکار محمد مصطفیٰ دے سامنے آ کے ہاتھاں تے رکھ کے فرمایا کہ مالک مینوں خالق نے بیٹا عطا کیتا ہے سرکار محمد مصطفیٰ نے بیٹے نو ہاں نہ لایا اکھی نہیں کو ساون دے بدلن سرکار محمد مصطفیٰ دیاں اکھاں وسدیاں میں پئیاں پیشانی چم کے آندے نے عقیل اے ہے میرا مسلم یعنی کہ مسلم بن عقیل دا نام پاک رسول کائنات نے اللہ دی مرضی دے مطابق رکھیا مسلم سرکار امیر کائنات نے سوال کیتا کہ مولا تہانوں عقیل دے نال زیادہ محبت ہے سرکار محمد مصطفیٰ فرمایا کہ یا علی مینوں عقیل دے نال 2 وجہ تو محبت ہے سرکار رسالت ماب فرمایا پہلی گل ہے کہ عقیل دی شکل ہے میرے چاچے ابو طالب والی اس واسطے محبت ہے پھر فرمایا کہ مینوں سب تو زیادہ عقیل نال محبت اس واسطے کہ اس میرے حسین دے مشن وچ پہلی قربانی دینی میں بسم اللہ کراں 15 رمضان ہے 61 ہجری 15 رمضان مکے دا شہر 28 رجب نو چھڑیا میرے مالک نے وطن 5 شعبان نو مکے آئے خانے کعبے دے نال میرے مالک ابو طالب علیہ السلام دا محلہ پاک امام حسین علیہ السلام نے اپنے دادے دے محل وچ قیام نہیں کیتا ایک فرسخ دور مکے تو باہر بیر علم تے خیمے لائن کیوں اس واسطے کہ متا مسلمان میرا گھر سمجھ کے کعبے نو اگ نہ لا دیں کعبے دی حفاظت واسطے باہرو بیر علم تے خیمے لائن 15 رمضان ہے ادو کوفے والوں دے خط ہونے شروع ہو گئے جویں خط و خطابت ودی گئی نا سرکار امام حسین علیہ السلام دیکھ کے فرمیندے نے زینب بھین میرے نال 4 علی موجود ہیں جے 4 ہے میرے نال کربلا ٹر پمڑنا جڑے مقصد واسطے میں پہ جانا نا او مقصد پورا نہ ہو سی علی حسین دی آواز آن دی ویر حسین تعارف تا کرا کیڑے کیڑے علی ہیں جڑے پرانے آزادار بیٹھے ہو کوئی مسیب دی ایسی سطر نہیں جڑی توڑے کو چھپی ہوئے میرے مالک دی آواز آن دی علی بہن محمد حنفیہ مسلم عباس تے ڈھیر رو کے میرے مولا فرمایا ہے عالیہ بہن گھٹ میرا سجاد بھی نہیں میں بسم اللہ کرا میری سین دی آواز آن دی ویر حسین 2 دا ذمہ آپ لے لے 2 دا ذمہ میں نو دے میری سین دی آواز آن دی جڑے ویلے گل کی تھی نا میرے مالک دی آواز آن دی حنفیہ تے مسلم میرے ذمے میری سین دی آواز آن دی عباس تے سجاد میرے ذمے جتھے آگ سے نہ چوپ تے اوتھے چوپ کر ویسے میں بسم اللہ کراں آئے کر کے رومن اللہ ماں حسین دی راضی ہوئی جی اجے بھی تیرا انتظار ہوئے ذاکر پڑھے تے میں روماں ہون ذاکر دے پڑھن دی ضرورت نہیں فقط اتنا سوج 5 راتاں دا مہمان رہ گئی زہرا دا غریب بچڑا میں بسم اللہ کراں ایویں میرے مولا دی آواز آندی ہے حنفیہ جی مولا تو مدینے ٹر جا قدمہ تے ہاتھ رکھ کے آندے پتر رسول دا ڈراکلا جنگل دشمن زمانہ ہے اے بہناں دے معاملہ دیا مہارا میں نو دے تیرا جی دے دل کر دے ٹر جا اس واسطے متا میں نانے کول جاواں تے نانا آکھے حنفیہ آپ آئے ہیں میریاں دھیاں کن گئیاں میں بسم اللہ کرا میرے مالک دی آواز آن دیا نہیں حنفیہ میری عالیہ بہن نہ ہوئے تے میں آپ نہیں بچدا میرا دین نہیں بچدا وقت میرے مولا دی آواز آن دیا مسلم جی مولا تو جانا ہے کوفے جدو کوفے دا نام آیا نا جناب مسلم دی آواز آن دی تو امام ہے تیرا حکم خدا ہے ایتھو ہی ٹر جاواں میرے مالک فرمایا نہیں تو جانا ہے سفیر بن کے نال جوڑی پتران دی گھن وانج آئے کر لئی جدو آکھے نا نال جوڑی پتران دی گھن وانج اتنی گل کرنی آئی آؤ جی بسم اللہ جوڑی پتران دی گھن وانج سرکار امیر مسلم آکے لاہور دی ملکہ دے دروازے تے اچھا وین کر کے رنن بابا جی کو دعا لینی اس جملے تے
اچا رنن لاہور دی ملکہ دی آواز آندی ہے محمد و ابراہیم دا بابا وطن یاد آئی اس واسطے رونا ہے جناب مسلم دی آواز آندی ہے کیڑا وطن میری سین دی آواز آندی ہے وطن مدینہ اس وقت جناب مسلم دی آواز آندی ہے میرے وطن دا نا حسین ہے اس واسطے روندہ پیا آج میں حسین تو دور پیا جانا میں بسم اللہ کرا ٹر گئے جناب مسلم مکے تو مدینے پاک بطول دی قبر تو ودا کر کے کوفے دے پاسے ٹر پین دو نوکر جڑے نالان صاحب کتاب نے لکھے انہاں دی موت ہو گئی ایک مقام تے جناب مسلم پہنچے نا ایک ہرنی ہے جدے نال دو بچے ہو دے موجود ہیں ایک شکاری نے تیر چلایا ہے جڑا ہرنی نو لگ گئے ہرنی زمین تے ڈگیے تڑپن لگ پئیے ان دے دوہیں بچے چو گردو بھج دے پین سرکار امیر مسلم منہ تے ماتم کیتے محمد و ابراہیم دی آواز آندی ہے بابا ہرنی دے مرن تے روندے کیوں ہو اس وقت جناب مسلم پتران دا منہ چوم کے آندن بچڑا منگو دعا شاللہ کدی بھی باپ دے سامنے پتر ماں دے سامنے پتر نہ مری وین میں بسم اللہ کرا سرکار مسلم آ گئے کوفے بس وین کرا کوفے دے وچ میرے مالک 8 ذی الحجے پترانو نال لا کے نا قاضی شرح دے دروازے تے آئے میں بسم اللہ کرا ایک قاضی شرح او ملون بابا جی جس میرے مولا دے قتل دا پہلا فتوہ دیتے میں بسم اللہ کرا میں میرے مالک پترانو نال لے کے قاضی دے دروازے تے آئے قاضی دے پاسے دیکھ کے اندر میرے پترانو امان دے کمینہ دیکھ کے اندر کہ حاکم دا حکم ہے جن دے گھر چ مسلم یا مسلم دے پتر موجود ہوئے نا اس گھر نو اگلا دینی ہے اسے کیا میری مجبوری ہے میں توڑے پتران نہیں رکھ سکتا میرے مالک دی آواز اندی اس گل دی سمجھ جڑیاں پردے دے اندروں آئیاں بیٹھیاں نونا نوسی جدو آکھے نا کہ میں نہیں رکھ سکتا جناب مسلم دی آواز اندی ہکو منت لا دروازہ کھول میرے پترانو اندر گھن جا جدو میں گلی دا موڑ ولا جاوانا وات دروازہ کھول دے میں آپ پہ غریب جدے موہے انہیں او دے ٹور ویسے میں بسم اللہ کران سرکار مسلم اگلی گلی چاہ کے بہ گئے ایک توا مائیے صاحب کتاب نے لکھے اپنے پتر دا انتظار پہ کر دی دروازے تے آئیے جناب مسلم تے نظر پہ یہ ڈیکیاں دی مسافر جا گھر ٹروان جی شہر دا ماحول ٹھیک نہیں جدو آنکھیں نا ماحول ٹھیک نہیں ایک کھجور دا درخت جدے نال جناب مسلم نے کنڈ لا کے بیٹھیں جناب مسلم دی آواز آن دی ہے مائی میرا گھر کوئی نہیں قریب آ کے تڑپ کی آن دی ہے تو مسلم ہے عقیل دا پتر ہے کوفے چکو مسلم ہے جندہ گھر کوئی نہیں اس وقت ڈیک کی آن دی ڈسا پتر کے نگئے نہیں اس وقت میرے مالک دی آواز آن دی پچھلی گلی دے موڑ تے سما کے آیا جا ایک واری ویک کے تا میرے پتر ہیں یا کسے مسلمان دے ہاتھ آ گئے میں توائیت گلی دے نکر دے مڑ کے دے واپس آئیے دے دیکھ اندے نے مولا دو میں بھرا ایک بے دے گل چ باہاں پا کے مٹی تے ستے پہن میں بسم اللہ کرا ساری رات جناب مسلم جناب توا دے گھر عبادت کر دے رہے رات دے ٹائم ایدہ توا دا پتر ہے اے ملاؤن آئی اس پوچھے ماں کلو بار بار اس کمرے چ کیوں جاندے ہو میں دیکھ کی آندی ہے کسے نو دسی نا میرے گھر حسین دا وکیل مہمان ہے اس کمینے ابن زیاد نو اطلاع دیتی ہے فجر دی نماز پڑھ کے عقیل دا پتر تاکی بات چ مصروفہ یا ادو گھوڑیاں دیاں ٹاپاں دی آواز آئیے میرے مولا دی آواز آن دی توا جلدی کر میری تلوار گھننا جناب مسلم تلوار چاہیے میرے مالک گھوڑے تے سوار ہیں توا دیکھ کی آن دی مولا او ہزاراں دی تعداد چن تساں اکلے ہو جدو آکھے نا تساں اکلے ہو جناب مسلم دی آواز آن دی تساں نو ہاشمیاں نو لڑدیاں ڈٹھا جو نہیں میرے مولا دی آواز آن دی توا مکان دی چھت کھلو کے میری جنگ ویک روانہ لے وکیل دا پتر گھوڑے تے سوار ہوئے اے یاد رکھیں کوفے تو 6 کلومیٹر ہے نجف اشرف سرکار مسلم ابن عقیل گھوڑے تے سوار ہوئے پہلا حملہ کیتا ہے نعرہ تکبیر بلند کیتا ہے روانہ لے تریزاز لشکر فنار ہوئے اس وقت توا نجف دے پاس منہ کر کے آدھنے مولا نجف چھوڑ پتر نو لڑ دیاں ویک روانہ لے جناب مسلم لڑ دیاں دے روانہ لے یا اتنے تک شس ملاؤن جلدی دے نال ابن زیاد نواندہ جلدی کر لشکر ہور بھیج ابن زیاد دا ایڈ سال لڑن لے کتنے نا دا اکلا اس وقت آندہ حیاء نوندہ او اکلے
تسی ہزاراں دی تعداد چو اس وقت کمینہ ڈیک کے آندے تینوں نہیں پتا عام بندہ نہیں علی دا پتر پیا لڑ دے رونا لیو کمینہ ڈیک کے آندے دھوکے نال عقیل دے پتر نو مارو رونا لیو میں مر ونجا جملہ میں نہ پڑھا جناب مسلم لڑ دے گلی دا موڑ والائے اس گلی دے وچو عورتاں بلدی اگ جناب مسلم دے اتو سٹی ہے رونا لیو حسین دے وکیل دے امامے نو اگ لگ گئی ہے رونا لیو اگلی گلی دا موڑ والائے میں مر ونجا جملہ میں نہ پڑھا ماتمی دے نال گلے کمینی عورت جن دے ہاتھ چکی دا پوڑے رونا لیو اس پتھر جناب مسلم دے سر تے مارا ہے میرے مولا گزین تو زمین دی زینت بنے ایک دیوار دے نال سارا لے کے بہ گئے نا ایک 4 سال دا بچے جدا نا ابراہیم جناب مسلم دی آواز آندی ہے جلدی کر پانی گھنا رونا لیا بچے پانی آلا جام چاہے جناب مسلم دے اتھا تے آئے پیون دا ارادہ کیتے موالا خون پانی اجرل گئے رونا لیا دیوار تے پانی روڑے میرے مولا دی آواز آندی ہے 12 محرم نو بچہ ات ولی دیاں دیاں گزرنا ہے دسیں توڑا وکیل کلہ مریندار ہے میں بسم اللہ کران گڑا کھودنے جناب مسلم نو کڑیاں پوا کے ٹور پین نجف اشرف سرکار امیر کائنات دی زریدہ دروازہ جدہ نا ہے مسلم ابن عقیل میں ایک بندے کلو پچھلے سال پچھا عراق دے وچ دسا اس دروازے دے نام مسلم ابن عقیل کیوں ہے اس وقت میں پڑھے اس دروازے تے اشس ملون مسلم نو زیادہ مارے دیزا مارے آکھیا قبر تو بیرا تیرا پتر پیا مریندہ ہے میں بسم اللہ کران دار علماء دی چاہتے گے نائن ڈیک گیاندن مسلم جلدی کر ساڑے امیر دا سلام کر رونا لیو جناب مسلم دی آواز آندی ہے میں توڑے امیر تے لانت کرنا میرا او امیر ہے جڑا منزل سوک تے آگے پاس نالو آواز آندی ہے شاباش میرا بچڑا میرے پتر نو دشمنائے چمیرہ کھئی میں وعدہ کرنیا تو امیر ہے میرا پتر غریب ہے رونا لیو دار علماء دا چاہتے تھے تا اے حالت دو منزل سوک تے مولا حسین دے خیمے دے دروازے تے مولا عباس اچھا رنینا رونا لیو میرے مولا دی آواز آندی عباس روندہ کیوں ہے میرے مولا دی آواز آندی مولا سارے ستے رہے ساری رات میری بہن تڑپ دی رہی ہے رونا لیو میرے مولا دی آواز آندی عباس میریاں دوہاں انگلیاں دے درمیان ڈیک ڈٹھا کیے دار علماء دا چاہتے مسلم رکو دی حالت چے اس وقت میرے مولا دی آواز آندی ہے میں نو انج لگ دے میری بہن پئی اجڑ دی ہے میں نو کوفے بھیج جڑے ویلے آکھا میں نو کوفے بھیج میرے مولا دی آواز آندی ہے کوفے جا کے کیا کرے سے میرے مولا دی آواز آندی ہے دار علماء دا چھت چے مولا میں بھرا دا سار جولی جلسہ اتنی گل کرنی ہے میرے مولا دی آواز آندی ہے مسلم دی چھت ڈٹھئی عباس ایک واری بازار دے پاس ویک رونا لیو جڑے ویلے دید کیتی ہے کالے برکی علی بی بی ہے جنہیں دو میں آتا پاس دینا رو رو کیا دے پہنے آؤ میرے پتر دا وکیل